بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے خبر آندی پئی آئی افتاب نیا دی نہیں یہ رہا جی ہاں او اپنا منہ دا خیال اللہ ماشاءاللہ او مشہور ہے اک پلا مشہور اتھو دا ہاں او پیاز آئی کہ یہ رہے نا شنا نو سمجھا دین جو اک کا بھائی نے غصہ ما تھیا دے او برادا پیا نکر مارا چوں ما